کل سانو ایک پلیٹ اندر رکھ کے دیتا گیا ہے، قربانیاں انہوں نے دیتیاں نے، اج اسی یہ تاں قدر نہیں کر دے۔ ایک حدیث واسطے مفسرین نے 1000 کلومیٹر سفر کر کے پیدل ایک حدیث نو تلاش کیتا ہے، ایک حدیث میرے تیرے تک پہنچائیے۔ تو آنے بیٹے دی شادی تے اگر ایک حدیث چھوٹ دیئے تو چھوٹ جائے، کیڑا کوئی فرق پہندا ہے؟ تو آنے بیٹی دے شادی دے موقع تے اگر دین اسلام دی خلاف ورزی ہندیے ہو جائے، کیڑا کوئی فرق پہندا ہے؟ مگر صحابہ دا ایمان جدا، صحابہ دا عقیدہ ہے کہ جو قرآن نے دسیا، جو میرے مصطفیٰ نے دسیا، من و ان سر خم تسلیم کیتا ہے اور پھر جاننا قربان کیتیاں نے، میں نو تینو پیغام دیتا ہے، ایمان ایسا بڑھاؤ گے رب دنیا تے جنتی بنا دے گا۔ اللہ اکبر اللہ، حضرات دی وقار، آئیے سنیاں جے، ذرا سنیاں جے، سیدنا اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے صحابہ کرام دیاں قربانیاں شہادتاں سنیا جے ذرا۔ اللہ اکبر اللہ، یار اس دین دی قدر کرن والے بن جاؤ، اس دین نال محبت تے پیار کرن والے بن جاؤ، دین اسلام دے پودے نال محبت کرن والے بن جاؤ۔ اللہ اکبر اللہ، سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دے بڑے پیارے صحابی نے، سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے دین اسلام قبول کر لے آئے نا۔ دین اسلام قبول کرن تو بعد حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ کفار دی جناب والا اینج کر کے جناب کفار دی قبضی اندر آگئے نے، کفار دی قید اندر آگئے نے، تے سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو اینج کر کے اپنے گھر اندر قید کر دیتا گیا، کافی دن تک بھوکیاں تے پیاسیاں رکھیا گیا۔ سیدنا خبیب نو تے جان دیوں نا، میں سیرت دا مطالعہ کر دیاں ایک گل پڑھی تے بڑا ایمان تازہ ہویا۔ سیدنا خبیب جس گھر دے اندر قیدی نے نال، ان اللہ اکبر، سیدنا خبیب دے کھانے تے پابندی ہے، پانی تے پابندی ہے۔ ایک دن اس گھر دی عورت ویندی ہے نا، ہنج کر کے سلاخاں دے اندروں ویندی ہے کہ سیدنا خبیب بے موسمہ پھل کھاندے پینے، سیدنا خبیب پانی پیندے پینے۔ اے عورتاں دیئے جناب والا، اے بندے دا ایمان کنجدہ حقیقہ کنجدہ، سلاخاں لگیاں نے، تالا لگیا ہے، کوئی پھل دین والا نہیں، پانی دین والا نہیں، پانی تے پھل کتھوں آ گیا؟ سوچن تے مجبور ہو گئی، جس رب دی توقید تے اے ایمان لے کر گیا ہے، اس رب نے بند کمرے اندر انہوں پھل بھی پہنچا دیتا ہے نا، پانی بھی پہنچا دیتا ہے۔ سونیا جدوں تو رب دی توقید تے ایمان لے کر گیا آئے گا، جدو تو جناب والا اپنا ایمان صحابہ جیسا بنا لیں گا، تیری دکان تے کچھ بھی نہیں ہوئے گا، رب تینوں شام دی روٹی دے کر کے گھر اندر بھیجے گا۔ اللہ اکبر، تیری دیہاڑی جناب والا بازار اندر نہیں بھی لگے گی، رب تینوں رزق دے کر کے بھیجے گا۔ اوے ایمان تینجدہ بنانا، عقیدہ تینجدہ بنا۔ اللہ اکبر اللہ۔ ہن سیدنا خبیب نو کافی دن بند رکھن تو بعد انہاں دا ذہن سی نا بھوک تے پیاس نال انج کر کے مر جائے گا، فوت ہو جائے گا، شہید ہو جائے گا۔ مگر جان دیو نا، اللہ پاک نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ
یرزقون، فرمایا جڑا بندہ ساڈے دین تے اسلام والے پودے تے اپنی جان قربان کر دیندے نا، اسی نو رزق پہنچا دینے ہاں، اسی نو رزق کھلا دینے ہاں۔ اللہ اکبر، ہنج کر کے سلاخہ جو باہر نکال لے آئے نا، سیدنا خبیب نو ہنج کر کے ایک چوک اندر لے کر کے چلے گئے نے، سولی تے لٹکا دیتا گیا، سنیا جے اینڈ دیاں گلاں اینڈ دیاں باتاں، سولی تے لٹکا دیتا گیا ہے نا، لٹکان تو بعد آندے نے خبیب دسنا کلمہ چھڑنا ہی کہ نہیں چھڑنا، اللہ دی توقید تے ایمان چھوڑنا ہی کہ نہیں چھوڑنا، اللہ اکبر، اللہ دے نبی دی رسالت نو چھڑنا ہی کہ نہیں چھڑنا۔ سیدنا خبیب فرماندے نے گل سننا، مرنا گوارا، کٹنا گوارا، بیوی بچے قربان کرنا گوارا نے، مگر دین چھوڑنا گوارا نہیں گوارا۔ اللہ اکبر، ہن جناب والا انج کر کے سولی تے لٹکے نے، ان قریب سیدنا خبیب نو پتہ ہے میں دین اسلام والے پودے تو قربان ہو جاواں گا۔ ہن پوچھ دے نے خبیب کوئی آخری خواہش ہوئے نا، دسنا سی تیری پوری کریے نا، سنیا جدرا اگر میں گندہ یا خبیب دی جگہ تے تسی ہوندے کی کہنا سی؟ اسی کہنا سی میں اپنی بیوی بچے نال ملاقات کراواں، اسی اپنے والدین نال ملاقات کرائیے، آج جاندے تے پہیاں دنیا تو جاندیاں بچیاں دا منہ ویکھ لئیے، مگر سیدنا خبیب نے اے نہیں آکھیا، سیدنا خبیب دا ایمان چیک کرنا۔ سیدنا خبیب فرمان دینے، اے کائنات دے لوگو گل سنو نا، اگر آخری خواہش پوری کرنا چاہندے ہو میں نو 2 رکعت نماز پڑھ لین دو۔ او یار کیسا ایمان تے کیسا عقیدہ تے کیسا جذبہ گئے۔ سیدنا خبیب فرمان دینے نماز پڑھن دی اجازت دیتی جائے، وضو بنایا، نماز پڑھن لگ پینے، طویل نماز پڑھ دینے، سلام پھرن تو بعد سیدنا خبیب فرمان دینے اگر میں نو اے ڈر نہ گندہ کہ تسی آندے خبیب موت تو ڈر کے نماز نہیں چھڑ دا پیا، سیدنا خبیب فرمان دینے میں انی لمبی نماز پڑھ دا کہ شام ہو جاندی صبح ہو جاندی میں اپنی نماز نو ختم نہ کر دا۔ اللہ اکبر، نماز تو بعد سولی تے لٹکایا گیا، سیدنا خبیب نو انج کر کے تیران دی بارش ہون لگ پئی نا، تیر مار مار کے سیدنا خبیب دی جان روح جسم اندروں پرواز ہو گئی نا۔ میں نو دنوں پیغام دیتا ہے کائنات دے لوگو اپنا جان اپنا مال تن من دن میرے نبی دی عزت تو قربان کر دو، اللہ دے دین تو قربان کر دو۔ اللہ اکبر، اور کافران دینے خبیب گل سن لے، بڑا اپنی جان تے ظلم کیتے مگر ایمان نہیں چھوڑیا۔ سیدنا خبیب فرماندے نے ایمان چیز ایسی ہے جیڑا بندہ ایمان دی مٹھاس محسوس کر دے مر جاندے، شہید ہو جاندے، قتل کیتا جاندے مگر ایمان نہیں چھوڑدا۔ اللہ اکبر، تائیں تے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ اکبر، آ جاؤ اپنا ایمان صحابہ جیسا بنا لو، صحابہ جیسا ایمان تسی بنا لو گے، اللہ دنیا بھی کامیاب کر دے گا، آخرت بھی کامیاب کر دے گا۔ ایمان ایسا بناؤ، عقیدہ ایسا بناؤ، نظریہ ایسا بناؤ۔ میری ماما بہنہ بھی اپنا ایمان پختہ کرو، اور نوجوانوں اور میرے بزرگوں، میرے دین اسلام دے پائیو، اپنا ایمان مضبوط کرو۔ دین اسلام دے پودے تھے، اگر جان دین دی ضرورت پہ جان دین دی باری آئے تو پھر دریگ کرنا، پیچھے ہٹنا۔ صحابہ کرام دی سیرت ہے
صحابہ کرام دا ایمان مثالی ہے، وجہ کہ صحابہ کرام سید الشہداء نے، اسلام دے پہلے شہداء نے، صحابہ کرام او ہستیاں نے کہ جدو اسلام نو کوئی نہیں سی جاندا، صحابہ نے اپنی جانا قربان کر کے اسلام دا تعارف کروایا۔ جدو صحابہ نے اسلام دا تعارف کروایا تے پھر اسلام نے صحابہ دا تعارف کروایا۔ قیامت دیاں کندھاں تک اسلام بھی زندہ رہے گا، صحابہ بھی زندہ رہیں گے، اور اسلام نو ماننے والے بھی زندہ رہیں گے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔